محمد وآل محمد صلی اللہ محمد وآل محمد واجل فرج آل محمد تمام مومنین دا ٹورایا میں حقیر دی نوکری بھائیاں دا پرخلوص صفِ عزا وچھایا کونین دا بادشاہ اپنی بارگاہ وچ قبول فرما حاضرین دے بانیان دے جتنے بھی مرحومین ان کونین دا بادشاہ انہوں جنت الفردوس وچ دامن امام حسین جگہ عطا فرما شبیر سردار دے عزادار شیعہ سنی صاحبان دور قریب تو جتنے چل آئے ہو مالک قدم بقدم عبادت شمار فرما بہت پیارے بھائی واجب الاحترام بھائی ذیشان سپرا بھائی قادر اور دیگر جتنے میرے بھائیو جوان بزرگ تشریف لائے ہو مالک تو آڈے عزت رزق بخت چ اضافہ فرما آج دے دن دا صدقہ جتنے خالی دامن لے کے آئے ہو کونین دا بادشاہ اپنے کرم دے نال پر کر کے بھیجے میرے استاد محترم شہباز پاکستان ملک ساجد رکن صاحب دادا استاد سلطان ذاکرین چودھری شجر صاحب اس دنیا چلے گئے مالک درجات بلند فرما ساڑیاں دعاواں دے کو دعا یا مقلب القلوب والابصار یا مدبر اللیل والنہار میرا پاک مالک امام حسن عسکری علیہ السلام دے چن ابر کرم سین شاہ ملک زمن وارث پنجتن وارث خون حسین بقیت اللہ لازم ولی دم بادشاہ دا جلد جل ظہور فرما ساڑیاں دعاؤں مستجاب فرما بے حق کے پاک سیدہ صلوات میرے شبیر دی ذات تلاوت فرماؤ یا مولا فاطمہ پھر بھی صلوات باواز بلند پڑھو نعرہ تکبیر کافی سارے حضرات بیٹھے ہو علی دے اللہ دا نام بہت بلند ہے مل کے نہ چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اچھا نعرہ حیدری جڑا ہاتھ مقروض ہے نجف دے والی دا ہاتھ چاہو بارویں محمد نو سلام کرو حیدری علی شہن شاہ صلوات باواز بلند پڑھو اگے آجو بھائی جان دعاواں دی قبولیت واسطے باواز بلند صلوات تلاوت وعدہ وفا ہو گیا عزت والے سرداران دے چہرے دی زیارت ہو گئی بھائی قادر بھائی ذیشان دا خصوصاً حکم آئی بڑا لمبا سفر کر کے تواڈی خدمت حاضر ہویا اگوں بھی لمبا سفر کرنے تواڈیاں دعاواں دے سائے اج دی نماز ولایت دا پہلا سجدہ میں 4:17 تو ادا پہ کردہ میں پہلی 70 جناب دیئے جھولیاں تئیں پہ پہنچاندہ پھر میں فیصلہ کرساں تو سا سننا کیے تے میں پڑھنا کیے میں پیدا تو ضد بھی کر لے مگر کب وہ زد میں آتا ہے میں بسم اللہ کرا سپرا بندیاں واسطے کدی بھی نہیں پڑھیا تے نہ قیامت تک پڑھنا ہے تے بین بھرا دی رضا واسطے پڑھنا ہے تے اکبر دے ماتمی واسطے تے سارے میرے بادشاہ دے ماتمیوں بول دا ہوا جاندہ بولن نجف دے والی نو چنگا لگے علی شہن شاہ دے میں ملنگ واسطے اگلی سطر پیاداں تو ضد بھی کر لے مگر کب وہ زد میں آتا ہے ایک باری پھر سنو تو ضد بھی کر لے مگر کب وہ زد میں آتا ہے ارے وہ جس کا نام علی ہے سمجھ میں آتا ہے تو سنجی وہ تواڈے بچڑے جیوان حیدری تو ضد بھی کر لے مگر کب وہ زد میں آتا ہے وہ جس کا نام علی ہے سمجھ میں آتا ہے بس اسی شوق سے مرتے ہیں مومنین سبھی سمجھ میں جو نہیں آتا لحد میں آتا ہے تواڈی کیا بات حسین دے ماتمی دی کیا بات میں 4:17 پڑھیاں تو شاہ اپنے مزاج اپنے معیار دے مطابق خیرات دیتی دعا دیتی میرا دل چاہتا ہے بھئی 4:17 میں اور سناواں دل ہے نا سارے اندہ میرا گھر رہے بانی مجلس دی حیثیت نال حاضر ہاں آؤ جی آصف جی
لو جی میں نے آکھا کسے بھی نہیں تے میں 4 سطرہ اپنے روح دی غذا واسطے اے پھر پہ پڑھتا تو ضد بھی کر لے مگر کب وہ زد میں آتا ہے وہ جس کا نام علی ہے سمجھ میں آتا ہے بس اسی شوق سے مرتے ہیں مومنین سبھی سمجھ میں جو نہیں آتا لحد میں آتا ہے میں پیادہ ولا والا ہی ولا سے اٹھے گا دعا سے ہوگا تو دعا سے اٹھے گا سخی شبیر کا ماتمی جہاں مرضی دفنا دے میرا ایمان ہے وہ کربلا سے اٹھے گا بسم اللہ کر حسین زندہ باد اکبر دا ماتمی زندہ باد تو جیو تواڈے بچڑے جیون میں بسم اللہ کرا ایک سلوات باواز بلند اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات رب العالمین الصلاة والسلام علی سید الانبیاء مرسلین تیرے کرم تو ہر شہوار دیوان تھوڑی جی کو دے وے نیازوش ہے تیرے کرم تو ہر شے وار دے لکھاں دا کراؤڈ ہوئے نا آصف تے بندہ کوئی نہ بولدا پیا ہوئے تے انجی پتہ لگدا بندہ فاتحہ تے آیا ہے تے علی علیہ لکھاں چیک کھلوتا ہوئے تے لکھاں تو وکھرا نظر ہوندہ ہے میرے سامنے کثیر تعداد میرے بادشاہ دے ماتمی دی تو آڈے واسطے لو جی اے او محنت ہے جیڑی استاد نہ تو بعد انہوں نے جتیاں دے صدقہ سکیتی مالک دا ثواب انہوں دی روح نو پہنچاوے مالک درجات بلند فرما تیرے کرم تو ہر شے ایک باری بولین تیرے کرم تو ہر شے وار دے ماں گال کہیں کیتی ہے اربعین دا رش میں بسم اللہ سب تو پہلا ہے جولی چاہی کھڑا جتھے میں 17 پڑھیاں تو آڑے نوکر دی کلم چو نکلے ہوئے کو جنمول موتی جناب دی جولیاں تائیں جتھے 17 پڑھیاں پہلے دعا منگی اکبر دا بابا تینو اس سے سال اپنی جنت بھی کھاوے اس سے سال کربلا و شام دا زوار بناوے بیت اللہ دا حاجی بناوے لو جی ہون دعا منگی ہے تو میں 17 اس وڈیاں سنان دا پہ ہاں اربعین دا رش زواران دا رش نواب کربلا دا حرم خداوند کربلا دی ذریعے لوگ آ رہے ہیں زواری کر کے جا رہے ہیں آ رہے ہیں زواری کر کے جا رہے ہیں ایک حرم دے وچ کھلو کے ماں گلاں کر رہی ہے ایک ماں ہے جڑیاں حسین دے روزے دی جالی نپ کے کچھ گلاں کر رہی ہے ایڈیاں درد نال زشان گلاں کر رہی ہے جو لوگاں دے قدم آہستہ ہو رہے ہیں بندے کھلو کے اس ماں دی گل پہ سن دیں بھئی کھلو کے سنی ہے تو سیدیاں سنی ہیں جو گلاں پہ کر دی ہے جدے ایتھے کربلا بس دیو بندہ سر چاوے ویکھیے تو سی گلاں ایڈیاں سنی ہیں زواران دے قدم رک گئے بندے کھلو کے اس ماں دی گل پہ سن دیں اور ماں کی پہ یادی کون ہے اندہ بادشاہ سارے گھاری چونکلی تیری مومنہ تھوڑی کو دیویں سارے گھاری چونکلی تیری مومنہ مولا گھر دیا نہ لڑ کے تیری زواری تے آئیاں مولا سارے نہ لڑ کے سارے منافقین میں تیری مومنہ ہاں گھر دیا نہ لڑ کے تیری زواری تے آئیاں مولا اچھا جی جتنے آج دی مجلس زوار ایک باری سجات چاہو
ماشاءاللہ ماشاءاللہ کونین دا بادشاہ جولی چاہی کھڑا تو انہوں پھر کربلا لے جاوے تو آڈے صدقے مالک سانو بھی لے جاوے لو جی کربلا جا کے میں بسم اللہ کریں کربلا جا کے جیڑی ٹھنڈک تو انہوں اوتھے محسوس ہوئی ہے نا کربلا جا کے جے آج ایتھے محسوس نہ ہوئے تو پھر ذاکری پنن دا فیدہ ہی کوئی نہیں تو سر چاہ ماں گلنا پکر دی کونین دا بادشاہ گھر دیا نہ لڑ کے تیری زواری تھے آئیاں مولا میرے دو پترانوں بھی کسے نہیں رکھے انہاں کہا جدے آپ چلی ہیں نا اینانوں بھی نال لے جا جدے آپ چلی ہیں آصف اینانوں بھی نال لے جا مولا کر دیا بچے بھی نہیں رکھے میں بچے لے کے تھوڑے کو لا گئی ہیں مولا زواران دے راشچ میرے دوویں پتر گم ہو گئے مولا زواران دے راشچ میرے دوویں پتر گم ہو گئے مولا روندی اس وجہ تو نہیں جو پتر گم ہو گئے لکھ پتر ہون تیرے اسگر دی جتی دوار کے ساتھ دیوا مولا پتران دے گم ہون دا ضرار مان نہیں جدے ایتھے کربلا آئے سر چاہے پتران دے گم ہون دا ضرار مان نہیں مولا پچھلے آن دے تانے مار جا سن لوگ آکسن بندے اتھو پتر لے کے ہوندے نے تو دے کے آگئی ہیں بندے لے کے ہوندے نے تو اپنے بھی دے کے آئی ہیں کونین دا بادشاہ پتران دے گمون دا ضرار مان نہیں بندیاں دے تانے مار جا سر اکبر دا بابا تینو واسطہ تیرے اصغر دا اور سلا کے آلے اصغر دی دے نہیں مکی جو پتران ماں دے دامن چھت پائے سر چاوے جند دل دا مالک حسین او بندہ سر چاوے پتران ماں دے دامن چھت پایا پھر سن پترا ماں دے دامن چھت پایا پترا پچھو سدیا اماں پترا سدیا اماں اے لفظ اماں ذہن چلوے تو پہلی سطر دا مول پہ جاوے پترا سدیا اماں ماں واپس مڑی اولاد مل گئی زندگی مل گئی ماں پیو دی زندگی اولاد نہ لوندی ہے زندگی مل گئی اولاد کدی سجا رخسار چم دیئے کدی کھبا رخسار چم دیئے تے آدھی ایک واری وات ماں سڑو نا کیڈا سونا ماں پہ سڑ دے ہو پترا وات ماں سڑے جدے ایتھے کربلا وسدی ہو سر چاوے پترا دوجی واری ماں سڑیا تریجی واری ماں جدو نامی واری پترا ماں سڑے کولو زوار بول کے آدھنے انہ دے ملن دی خوشی ہے ایتھے روندی کیوں ہے آدھی انہ دے ملن دی خوشی نہیں آکھوں دا بادشاہ انج صرف تو کر سکنا میرے پتر تے بول بھی نہ سکدے بندہ جیندہ تھے نہیں بولیا میں بسم اللہ کرا انہاں دے ملن دی خوشی ہے آدھی یہ ملن دی خوشی نہیں دسا پھر روندی کیوں ہے توے کیا دی اکبر دا بابا انج صرف تسی کر سکدے ہو میرے پتر تے بول بھی نہ سکدے تے تیرے کرم تو بول دے پائے آج پاک لگیا نظام سارے تیرے حکم تے چل دے پہن آواز آیا شبیر سخیدہ اور سار نبیاں دے جھوک گئے ہیں میرے پتر اصغر دے صدقے ویچ تینو واپس مل گئے ہیں ہاتھ کھڑا ہوئے حیدری میں بسم اللہ ایک سارا مارکا سوڑ لاؤ کتنے اس خلاص رکھے ہوئے ہیں نا کون پتا ہے کوئی تسی بھی نارے جی بھی جیو ہاتھ چاہو قرآن پڑھو حیدری جی کراں جی میں سنا دینا برا میرا بڑا ڈاڈا ہے جس حکم کیتا ہے اس آکھے بھائی جی میں دا بھی ہیں آ جا میں کہ میری طبیعت بڑی خراب ہے کل دیاں مجلساں بھی چھوڑ دیتیاں تے پھر ایک گھر مجلس ہے میں بانی ہاں قادر ویر ہے میرا مالک زندگی اندراز فرماوے چلو تسان دعا کر دیتی تے لین جانے حسین جانے تسی ہون ویکھو تو صحیح بھئی ہون کام جاندہ کتھے دعا ماتمی دی ہوئے تھے امیر عباس قصیدہ پڑھے اجازت ہے ایک مشورہ دے کے جاواں آصف ایک مشورہ دے ماں جتنے بزرگ بیٹھے ہو جڑے باہر بیٹھے ہو ایک میں مشورہ دینا ہے تے جے مشورہ چنگا لگے تے ہاتھ چاہ کے محمد وقت نو سلام کرنا دیوی ہے جی مشورہ کمیاں دا دار چھاڑ دے
کمیاں دا دار چھڑ دے میں مشورہ دینا جدے ایتھے حسین او سر چاہوے کمیاں دا دار چھڑ دے لڑ لگ سردار دے ہو کمیاں دا دار چھڑ دے لڑ لگ سردار دے کمیاں دا دار چھڑ دے لڑ لگ سردار اچھا حیدری پڑھنی نہیں کر دل تو لکھنی ہے سلچا ایسے علاقے میں جواب ساتھ دیں دے رتبے ودھائنی اور رب پنجا بارا دے جیو تھوڑی یار ایکو دے تھوڑی جی ایکو دے بڑا سونا پہ چل دا تھوڑی جی کو دیو رتبے ودھائنی رب پنجا بولی رب پنجا باران دے ایک گال سنو تو پھر میں شیر پڑھا چھویں بادشاہ دا حکم ہے نمک نال روٹی کھا میرے دادے دی زواری تے جا نمک نال روٹی کھانی پوی تے کھا میرے دادے دی زواری تے ضرور جا تے اگلا تواڈے نوکر دا جملہ ہے سارا سال نمک نال روٹی کھا کھا کے نا تے سال بعد اکبر دے بابے دی جنت اچ جاویں تے جالی اچ دوویں ہاتھ پا کے روک ایک واری آکھیں سہی کڈا کریم ہے ایڈے غریب نو ہی ساتھ لے آئی زواری کر کے میں اجر دسن لگا زوار دا زواری دا اجر میں دسنے تے فیصلہ تسا کرنے زواری کر کے واپس آیا زوار دنیا تو ٹر گیا گھر دے جنازہ چاہ کے قبرستان چلے آئے قبر اچ زوار دا میت لہایا قبر دا تعویذ بند ہویا پہلی رات اندھیری رات فرشتے سوال جواب کرنا ہے زوار دے متھے دا نور وے کے سوالاں تو پہلا دوویں فرشتے مونڈا ہلا کے آدھنا تے چمی ہائی کبری ہوندی تے کھٹے واری ہوتے نائے اٹھ کے قدم چمکے نا تے کو ملن حسین میں بسم اللہ کرا زواری دا جر زواری دا سلا اللہ دے گھر جامن واسطے کچھ شرطاں نے بولو خالقہ دے با حسیت ہیں تو پھر میرے گھر آ کوئی واجبات ادا کرنا لینی یعنی بچی دی شادی کرنی ہے پہلا شادی کر پھر میرے گھر آ قرضہ چاک بالکل نامی کیڈا وڈا کریم بطول دا پتر وے کیا دا جا نا تو قرضہ چاک میرے گھر رہا تیرے گھر جان دیا تائیں تیرے قرضے دا میں بندو بست نہ کرا بطول دا پتر کیوں ہاں میں بسم اللہ کرا زوار نو زواری دا سلا پہ دس دا متھے دا نور ویک سوالاں تو پہلا دو میں فرشتے مونڈا ہلا کیا دینا تے چمی آئی کبری ہوندی تینو دیواری ہو دینا ہے اٹھی کے قدم چم گنا اتے کو ملن حسین آئے اتے چمی آئی کبری ہوندی تے کو دیواری ہو دینا ہے اٹھی کے قدم چم گنا اتے کو ملن حسین آئے آج کل تو راسے بچ جنت نظارہ دے ہو آج کل تو راسے بچ جنت نظارہ دے ہو حاجیاں تو آد گئے نا اوہ پھر تو بزوارہ دے تسی جیو اکبر دبابت اور رنگ اجازت ہے کہ اور شیر پڑھ لو دل ہے سارے ہوں دا
لو جی بزرگاں حکم کیتا استاداں دے قصیدے دا او قصیدہ سنو تو پھر لین جانے تو حسین جانے ہے نا اجازت پڑھا اور حکم کیتا جے تو قصیدہ میں پڑھ دا پہ ایک صلوات بابا سے بلا یا علی جی تیرے کرم دلوڑے جس بندے لوڑے ہو بندہ سر چاہے بندے دعائیں منگ دے نے یا اللہ کوئی 80-90 ماہ جلیا دے ہمیں ساری چوری دی ہوئے یا اللہ وڈا ماما مار جاوے تے باہر روڈ والی 2 مربع میرے نامے لگے جائے یا اللہ 5 ٹریکٹر لے دے او مریں ساڑی ہر گل دی ریس کرنا ہے او ایسا گڑیاں پیچھے لکھا ہے نوکر غازی دے تم بھاج کے لکھا ہے میں نوکر صحابہ دے او مریں نوکر بھی پہ بڑھنا ہے تے نوکران دے پہ بڑھنا ہے سرداران دے بوئے تے ڈریکٹ آنا دعاواں منگ دے نے یا اللہ فلانی شاہ لے دے فلانی رقبہ بینک بیلس میں تین دساں علی شہن شاہ دا مومن حسین دا ماتمی دعا کیویں منگ دے ساڑھے کل سکھ لے نا بھی سکھ لے دعا کیویں منگی دی منگی یہ دعا یا علی جی تیرے کرم دلوڑے بس یا علی تیرے کرم دلوڑے یا علی تیرے اچھا قرآن پڑھو حیدری تیرے کرم دلوڑے یا علی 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 تیرے کرم دلوڑے مصطفیٰ کوئی تھوڑے تیرے کرم دلوڑے رہ نہ جاوے کوئی تھوڑے تیرے کرم دلوڑے شیر پڑا حلالیاں موالیاں دے ہاں ٹھر جا او زبان کٹی نہ پوے جیڑی چونکاں چھ بولے تو حسین دے ذکر چھ نہ بولے بول دا ہوا جہاں دی زبان تے مورے بھی لائے تے میسم تختہ دار تے آیا ہے میسم تختہ دار تے آئے ایک کتا ہاتھ چھڑی مار کے وے کیا دے میسم تو ہیں وے کیا دے تو انہیں تے نہیں پہ دس دا مار دے ساں کوئی ڈار نہیں قادر زندگی ہوئی سولی تے چڑھا دے ساں کوئی ڈار نہیں علی علی کرنا چھوڑ دے میسم آدھا کیا دے سے ایک کتا آدھا میں تیری موت نو زندگی چھ بدل دے شاید مون تے تھوک کے آدھا تو کوئی علی ہے نجف دے والی دا کام ہے زندگی نو موت نو زندگی چھ بدل دینا مار دے ساں سولی تے چڑھا دے ساں علی دا دیوانا ایدی اکھے چاک پا کہہ دا جڑے نے علی علی کہہ دے او نہیں موت کو لو ڈر دے ماتمی تو سر چاہوے نا ماتمی دی میں وکالت پہ کر دا ہاتھ چاہو قرآن پڑھو حیدری جڑے نے کر دے او نہیں موت کو لو ڈر دے علی علی کر دے او نہیں موت کو لو ڈر دے جنہ بیرد پکا لیا ہنس کے اصولی اتر چڑھ دے علاقہ پچھے تو آدھے واسے ہنس کے اصولی اتنے چڑھ دے بانا تو مار دے وے چولی تے چڑھ دے وے بانا تو مار دے وے چولی تے چڑھ دے وے ساڑی تے علی ہاتھ ڈورے تیرے کرم دلوڑے ساڑی تے علی ہاتھ ڈورے تیرے کرم دی لوڑے ایتھے قصیدہ پر باش کر دیں گا پر تو شیر یہ ڈا سنا سنے
دوجا شیر ببر شیر نہیں میں شیر ہی پڑھنا ہے معاشر دا میدان چیک پوسٹاں لگی ہیں 5 نمبر چیک پوسٹ 12 نمبر چیک پوسٹ 14 نمبر چیک پوسٹ 72 نمبر چیک پوسٹ چیک پوسٹاں آج کل تو پولیس والے کو دیکھا الیکٹرانک گیٹ نکلے نے وہ بندہ اسلحہ شسلہ لے کے نا گیٹ جو اندر لوہے دے وہ بندہ اسلحہ لے کے لنگے تو گیٹ چو یکدم آواز آ جاندی ہے بھئی یہ نو ڈکو دی تلاشی لوہے دے کل کی ہے اور پھر پولیس والے دی تلاشی لے معاشر دے میدان وہ جو گیٹ لگے ہونے نے اکبر دا ماتمی آ رہے ہیں گیٹ چو گزر رہے ہیں گیٹ چو آواز آ رہی ہے آؤ جی آؤ بسم اللہ یا علی مدد آؤ جی جس وہ گیٹ لنگنے وہ بندہ سر چاہے آؤ جی آؤ بسم اللہ یا علی مدد آؤ جی آؤ بسم اللہ یا علی مدد ایک اتوں کال چلی ہے اتوں کال چلی ہے کال کرنے والا کون ہے ہیلو میں ہیڈ آفس سے امیر مختار بات کر رہا ہوں ایک بابا آ رہا ہے جس کے سینے پہ ماتم کے داغ بھی نہیں ہے پشت پر ولائے علی کی مہر بھی نہیں بابا نپو اتوں جڑے ویلے کال آوے نا تے پھر ہاتھ پیر پہ جاندے اے بابا نپو ساریاں چیک پوسٹاں بند ہو گیا 5 نمبر چیک پوسٹ کھلی ساریاں بند 5 نمبر کھول دیو سارے ماتمی 5 نمبر چیک پوسٹ چو لنگو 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 بابا کیڑا ہے بابا بابا جے سارے معاشر نو رپھڑ پایا بابا کیڑا ہے بابا لنگو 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 تارا باد آلے تو لنگو اور لنگو یارگاں وہ ساڑ مراد آلے بھی لنگو جیوو حیدری لنگو لنگو سارے لنگو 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 اچھنی اوٹ والے سارے اگاؤ لنگو لنگو بابا کیڑا ہے بابا بابا اے بابا اے بابا فرشتے وارانچ بابن نہ پڑے فرشتہ وے کہتا کدے بابا دے جی جنت فرشتہ آدھا میں چپیڑ مار کے تیرے بتالی داند کاٹ چھڑنے نے غلط نہیں آ گیا بندے دے کنے داند ہوندے نے میں کنے آکھے نے بندے دے کنے ہوندے نے سارے بولو تو لطف آوے بندے دے کنے ہوندے نے اور میں ممبر دی قسم ہے جڑا بطول دے بوئے تے بھونکے وہ کتا ہوندہ تے کتے دے بتالی داند ہوندے نے والا چنا پلے بابے اور آمیں نا مرے آؤ جتے زیادہ دوپے نہ ہوتے کان نہ پلے بابے اور آن دوپے کان نہ پلے تھلوں پھر ایک کال چلی ہوتے اور تو ساں کہی جڑا بابا نہ پیدا ہو نسی انام دے ساں اسی انام نہیں منگ دے سانو دسو بابا ہے کونے ایتھے لین کی آیا سا پھڑیا کیوں ہے سانو انام نہیں چاہی دا دسو بابے دا تعرف کراؤ قادر زندگی بابے دا تعرف کراؤ اور تو آوازیں لک لکے تو دائی پہنچے جنتیاں بچے آکے بہ گئے لک لکے مجھے سچوں جنتیاں بچے آکے بہ گئے دا کوئی حل سوچئے بابا پٹھے پہنے پہ گئے دا کوئی حل سوچئے بابا پٹھے پہنے پہ گئے اے تو پانچ سنال دوبارہ سناؤں اچھا میں سنا دیں ویر جو ہے نا میرا بڑا لوٹا جا ویر چلو پھر پڑھا اور دل ہے سارے اندھا جیو اے دری لک لکے تو دائی پاچے جلدی بچے آکے بہ گئے دا کوئی حل سوچئے بابا پٹھے پہنے پہ گئے
لتھا زین تم عاشقی تسیاں دا رنگ بدل گیا سارا دا یا تلیاں ٹیک کے اٹھدا باندھا ٹبیاں تے چن ظاہر لتھا زین تم عاشقی تسیاں دا میں نہیں سمجھا سکیا میں سمجھا نہیں سکیا میں جملہ بدل کے آکھاں تیری ہائے واسطے لتھا زین تم برکا آلیا دا رنگ بدل گیا سارا دا یا تلیاں ٹیک کے اٹھدا باندھا ٹبیاں تے پتران دے شارو نہیں تیرین دیئن دے کاجون من حکم ہویا امیر عباس اس بادشاہ دے دوین سنا جندے آسرت علی دی جنگل چاہ گئی منت علی ذاکری کدی کیتی نہیں کربلا لے دی منت جدی دل دے بچ قبر حسین اس بادشاہ دی شہادت سنا جندے آسرت ویرانے اندے سفر کر کے علی دی شریف مزاج بچڑی آ گئی ایک روایت پڑھنی ہے یاد آ رہا من طاقت دینی تیری تے میری حائدہ ذریعہ بن جاوے ماما دیاں جھولیاں چھ ذکر پہ سن دے ہو جداں غازی جیندہ ہاتھ 9 لاکھ نائی سمدہ جاندے دل چھسائنے جداں غازی جیندہ ہاتھ 9 لاکھ نائی سمدہ ہر کوئی آدھائی جاگ دے رانا غازی پارے پہ آدھیں دے آمین ممبر دی قسمیں جداں غازی جیندہ ہاتھ 9 لاکھ نائی سمدہ اور راکھ کسے مولوی دے سارت قرآن جدال والا لہ گیا واتلی دیاں نہیں ستیاں کمینے آدن مارو اندے آسرت علی دی کربلا آ گئی ہے بابا دو وین کرنے نہیں پڑھدا جو اجازت کی میں ملی بس ایک وین میں کرنے سکینہ رو کے آدھیے بابا میرے چاچے نو اجازت دے میدان منجے سیدہ دے سکینہ تین بھیرا دی محبت مجبور کیتا ہے پر یاد رکھیں تیرا بھی بھیرائے تو میرا بھی بھیرائے پر دوئنچ فرقے بی بی آدھی بابا ہنتن دوئیں ہاشمی دوئنچ کیڑا فرقے ارن اکبر دا بابا رو کے آدھے میرا ویر ہے 32 سالان دا اور تیرا ویر فقط 6 مادہ اور میری 9 لاکھ فوج تے تاک نہیں پاندی جدوے ناسا تھا ہاتھ ماتمی دا سارت نہیں آیا سیدہ در رول واسڑی پھپیا ووچ جنگلان دے رنگ بدل وسی سارا دا سیدہ در پیاب تو رین دیئے سوچی گھن پاندیو کھائی شام ان نہیں جی میں تیرے تے عطا ہے میں معافی منگ کے وین کرا سیدہ دے سکینہ خیمے جا میں تیرے چاچے نو اجازت دے ماں آصف زندگی ہوئی روایتوں میں پڑھنی ہے جس روایت تے میرے حصے دیا نمازہ مکمل ہوئیاں مک گئیاں میں عیسیٰ ملکے چھے سیدہ دے معصومہ خیمے جا بی بی خیمے آگئی رننے کبر دا بابا رو کے آدھے عباس سن تمہیں چھوڑی وین دے
غازی آدھے مولا میری مجبوری ہے سیدہ دے کیڑی مجبوری ہے امین ممبر دی قسم عباس آدھے مولا یا مجبوری ہے خیمے تیری زینب دے وین باہر نہیں دین دے مقتل چکبر دا قاتل حسد ہے مولا ایک باری اجازت دے میں نہ تو پچھان دسو کیڑا جرمہ میرے اکبر دا جتھے روایت پڑھی معافی مانگ کے پڑھی حسین دا کران تیرا مہمان معافی مانگ کے سادات دی نکرانی دا پترہ دل دکھے معاف کرے معافی مانگ کے روایت پڑھا سیدہ دے عباس جنگ لڑ دیں روکیا دے اجازت دے نہیں تا بھیڑا جنگلہ جرول ویسنی اور رونا لے سیدہ دے عباس جا جنگ لڑ فوجی مار اور جدو علماء دے کنہ تیواز ہے جا جنگ لڑ فوجی مار اور غازی خیمے انجائے جی میں چھک دے پاس پانی آنگے اور یا کے باب علی تلوار باب علی ذرہ باب علی ڈھال اللہ درجات بلند فرماوے استادان دے اور پردے ہوں دے خیمے داخل ہوئے تھے عباس آئی باہر نکلے تھے علی آئی شبیر دے کول آئے سیدہ دے کی بن کے آئے آخر علی دا علی پترے میں محمد دا غریب پترہ سیدہ دے عباس جنگ لڑ دیں آدھے ہاں مولا اجازت دے تیریاں بہنہ وڈیاں پردے دارین اور سیدہ دے عباس جا جنگ لڑ فوجی مار پر میری گل یاد رکھیں سیدہ دے کیڑی گل رولہ اکبر دا بابا رو کے آدھے گل یاد رکھیں جتنا تم میدانہ چمرے سے اتنے بدلے میری سکینہ سیدہ دے او نمار جتنے بدلے میری بھیڑا زارا جائیں راضی ہونی آگئی بھرا دی مکان جلن رو کے آدھے کٹین پمنو ہاتھ جنہ دے بدلے علی دیاں دیاں دیوان لو جی اے روایت تو بعد میں سلام پہ کردہ رو کے آدھے کٹین پمنو ہاتھ جنہ دے بدلے علی دیاں دیاں دیوان واپس خیمے آئے تلوار زمین تے ڈھال زمین تے معافی تلوار زمین تے ڈھال زمین تے سر تو دستار لہائیے رو کے آدھے فضل دی ماں میرے قریبا یا زہرا من طاقت دیویں فضل دی ماں میرے قریبا بی بی قریبا جی سردار حکم میرے آقا فرمایا میری دستار دا ایک لڑ لمحہ چھوڑ میری دستار دا ایک لڑ لمحہ چھوڑ آصف لڑ لمحہ چھٹائے بی بی آدھی دوجے سیدہ دے دوجے لڑ نال میرے دوویں ہاتھ بن لائے اور روون آلے بہادر دے دوویں ہاتھ بج گئے اور روون آلے عباس رو کے آدھے اے لڑ نپ لائے چل اکبر دے بابے دے کول اور روون آلے سیدہ دے کی بن کے آئے غازی آدھے مولا جا شامیان آکھ اے او عباس جن ڈر تو تسی نہیں سمدے اینو جتھے چاہے مار مایوف نہ کرسا اور مولا میری شرط ہے اور سیدہ دے کیڑی شرط ہے اور رو کے آدھا جاننو آنکھ میرے قتل بعد میری زینب دی چادر کوئی نہ لٹے اور سیدہ دے مینو قتل تو پیارا بھیڑ دا پردہ یا زہرا کوکا قبول ہونی عباس میدان چاہے ایک روایت میدان چاہے عمر سات کمینہ اس علاقے آڑیا اے 9 دن خیمے چو نہیں نکلیا المالے دے ڈارتوں 9 دن خیمے چو نہیں نکلیا فوجیاں وعدہ تساں بس اتنا دسنے جڑے ویلے البنین دا بچڑا لے گیا غازی میدان چاہے مشک پانی دی بھری ہے اور گھوڑے دے پیسے وے کیا دن گھوڑا جتنی جلدی ہو سن دے مینو خیمے پہنچا اور روان آلے گھوڑے خیمے دے پاسے بھجنا شروع کیتا ہے اور مرساد لڑکا نادا ہٹائے ہکر مار کے آدھا شامیوں پانی خیمے گیا جنگ مک ویسی اور روان آلے کھلا حملہ شروع ہوئے اور گھوڑے نو آدھا جلدی دو
سکینہ انتظار پہ کر دیئے ایک بغیر توار کیتا ہے عباس نہ سجا بازو کلم ہے ادو جوار ہے کھبا بازو کلم ہے حکیم ابن طفیل تلہ دلانت ہوئے سلوئے دا گورز بھوائے اتر بعد آلے لوئے دا گورز میرے آقا دے سار تھے لگ گئے عباس زین تے سنبھل نہیں سگیا اور گھوڑے دے پاس ہوئے کیا دے خیمے نہ جا اور او دے لے جا جتھے فوجاں دا راشے عباس دا مزاج بدل دا شبیر دٹھا ہے انج اٹھے جی میں پکھی نو گل لگدا ہے اور دوے بھائی ودا کیا دا میں تو دور نوانج نہیں تور سنگدا اور تروت کمر غریب دی گئی ہے اور میں جیندہ نہیں میرا چان غازی میری لاش سید و دل دکھے معاف کرے زینت اللہ دیوار متھے تے ہتھ رکھ کے آدھے مولا میرا آخری سلام سید آدھا جلدی نہ کرے میں آندہ پیا رونا لے ٹبیاں تے ہائے عباس کر کے جھڑ دے یا علی کر کے اٹھ دے سارے رستے آدھا ودہ میرے نال بول میری کمر جھوک گئی ہے اور رونا لے جا شبیر بلاد کول نہیں آیا عمر ساتھ بغیرت نیزہ لائے کہ خیمے چھو باہر آئے عباس لاش تے آکے نچنا شروع کیتا ہے اور کتا بکواس کر کے آدھے کربل دی جنگ ہائی ایندے تے مک گئی کربل دی جنگ ہائی ماتا مک گئی شبیر مارو تے خیمے جلاؤ اور میں اشارہ نہیں پڑھتا اس کتے نے زینب دے خیمے دے پاس سے انگل بدھائی ہے اور کتا بکواس کر کے آدھا رسیے پر آگے گنج دا مارو اندے دے دے اکبر نو نیزے تے چارو رسیے پر آگے گنج دا مارو نوکرہ ہاتھ نہ جوڑ لوارے مولا دا نوکرہ اس تو اگلا شیر سناوا شبیر بلاد کو لائے شب اکبر دی موت دا مکیا ہویا حسین پتران دے ٹکڑے چاچا کے تھکا ہویا حسین شبیر نے عباس دے لاکھ چو ہاتھ پائے جو میں پھرانو چاہوا امین ممبر دی قسم شبیر ہاتھ پائے عباس نہیں چویتا اور رلنا عباس رو کیا دا میری رکھ جو گئی ہے میں کو نہ چاہے کوئی بس جو لگ دے